تھوڑے بہت کم رہندا سی پلر دا، تھوڑے ہور اٹاں لان والیاں سی تے ایہہ گھروں اٹاں پٹ کے لائیاں نیں۔ جیہڑیاں کوئی اٹاں کوئی پٹنیاں نیں تھلوں، ایہہ سول ویکھو، سول پٹیا ایتھوں۔ جیہڑیاں ایتھے روڑے روڑا لیا کے لاں، ایتھے کوئی کیاری نال اٹاں لائیاں وی پٹدیاں، کوئی اٹاں دی کمی سی تے وسائل دی وی کمی تھوڑی میرے کول۔ جیہڑے وسائل میرے کول ہے سی، اوہدے وچ ای کم کرانا سی۔ باقی ایہہ پلر پلر لائے نیں، باقی جیہڑا کم رہندا اوہ وی آہستہ آہستہ کرواواں گے ان شاء اللہ تعالیٰ۔ تو ایہہ کم کرانے واسطے حرم دی سالگرہ، عاصمہ کہندے وی اک کرنی اے میں، پچھلا مہینہ تاں گزر گیا، پہلا مہینہ، سال دا پہلا مہینہ کرنی سی۔ ہاں جی، سال دے پہلے مہینے حضرت فاطمہ دی سالگرہ کرنی سی۔ ہاں، تے اوہ گزر گیا تے بس اوہ گیٹ لاندے رہے، گیٹ دے وجہ توں نہیں کر سکے۔ ان شاء اللہ تعالیٰ گیٹ لگ گیا، ہن کوشش کراں گے۔ ہے تاں کچھ وی نہیں، سادی جیہی کرنی ہوندی اے، بس بچیاں نوں گھر لیا کے چیز چوز کھوانی ہوندی اے۔ صحیح اے، پر ہن اج آپ ای خود ای اگے کر چھڈیا، کوئی حالات اس طرح بن گئے ہن۔ تے ان شاء اللہ تعالیٰ اوہ وی کوشش کراں گے ہن کر چھڈیے، بچیاں نوں چیز چوز لیاوݨ۔ کہندے نیں، نام لیا تے کہندے نیں، "پاپا جی کدوں کیک لیانا؟" بس بہانے نال کیک آندا، بچے کیک کوک کھا لیندے نیں۔ باقی سارا سال کتھے ای کھانا ہوندا کیک شیک، ایہو جیہیاں چیزاں کتھے آنیاں ہوندیاں نیں۔ ہاں جی، تے اج کل ضرور کراں گے اور اپنے بھین بھراواں نال وی شیئر کراں گے۔ ان شاء اللہ تعالیٰ۔ باقی جو وی سبزی سبزی پکا رہے آں، اوہ تہاڈے نال شیئر کرنے آں، ولاگ شروع کرنے آں۔ میرے بھین بھرا میرے نال رہیو، پوری ویڈیو دیکھو، بہت مزہ آئے گا۔ تو ماشاءاللہ جی، اج لہسن لہسن پا رہیا اور عاصمہ بنا رہی اے جی اج آلو گوبھی، جو سیزن چل رہیا سردیاں دا۔ پہلے گوبھی بڑی مہنگی، اج تازی سبزی آئی سی ذرا۔ ہاں جی، تازی ذرا گوبھی آئی سی، صحیح سوہنی سی لگی سی تے چلو گوبھی لے لئی اج۔ اج آلو گوبھی پکانے آں۔ میں ویسے تاں بنا رہی ہاں جی۔ ہے وی سبزیاں اج آ گیا سی نا۔ ہاں جی۔ اور ایہہ بنائی ہوئی اے گوبھی، ہے۔ ہاں جی، ایہہ سارا گوبھی کٹ کے دھو کے لیاندی اے۔ بڑی مینوں لگدا تازی توڑ کے لیاندی اے ہلے پھیری والے نے۔ ہاں جی، تازی لگدی پئی سی تے۔ اوہ میں اڈے توں لے کے آیا، تھوڑی جیہی اڈے توں، اوہ تے بڑی کالی سیاہ سی۔ ہاں جی، اوہ نہیں صحیح اے، صاف گندی گوبھی اے تے بڑی صاف سی۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا بھین بھائی ٹھیک ہون گے۔ اللہ پاک تہانوں سدا ہسدیاں وسدے رکھے۔ اللہ پاک تہاڈے ویہڑے سدا آباد رکھے۔ اللہ پاک تہاڈیاں دل دیاں ساریاں جائز مراداں پوریاں کرے۔ تو کل تہانوں دسدے پئے آں اپنے لچھے والی مشین بنا کے نہیں دسیا۔ تو 4 وج گئے نیں۔ تے میرا ذہن آ کہ تھوڑا نا سامان تیار کر لاں میں لچھے والا اور تہانوں نال شیئر کریے، دسیے تہانوں۔ کل تے نہیں دس سکیا، اج مشین چلا کے دسنے آں۔ اوہ چھوٹا جیہا مشین اے، سیٹ اپ اے لچھا بنان والا، اوہ تہاڈے بھین بھراواں نال شیئر کرنے آں، دسنے آں، نال لچھے بنانے آں۔ چلو، پچھنا میں عاصمہ نوں، جے ہانڈی ہونڈی دا کر لیندی تے فیر نال اوہ وی لگدی اے نا، پیک پوک کر کے دے گی مینوں نال ہو کے۔ مشین تے ویسے ای اندر رکھی ہوندی اے، اندر رکھ کے تے فیر بنائی دا۔ اور اج ایہہ ویڈیو بنانی جو باہر رکھی اے لو دے وچ، روشنی وی گھٹ ای ہیگی، شام ہون ڈئی اے کافی۔ تے ایتھے بنانے آں اور بنا کے دسنے آں تہانوں۔ ایہہ چٹائی وچھائی اے، چٹائی دی مشین اور کچھ چینی اے، کلر والی چینی، ماچس دیکھ سکدے او، چینی کلر۔ زردہ پیلا کلر ایہنوں لگا ہویا اے چینی نوں۔ تو ایہنوں گرم کرنے آں مشین نوں۔ تے چلو بنانے آں، تہانوں دسنے آں۔ تو ضامن پھڑے گا کیمرہ؟ ہاں جی۔ تو ضامن کیمرہ پھڑے گا۔ تو اگ لانے تھلے، اگ جلانے آں۔ چل گئی اے ساڈی اگ، دیکھ سکدے او۔ ایہنوں تھوڑا زیادہ تیز اے، تھوڑا گھٹ کرنے آں۔ چلدی پئی ہوا چلدی ہووے فیر نہیں بندا یار، اونج بیٹھا سی میں، باقی ہوا چلدی ہووے جے جالا جیہا بندا، اوہ نہیں بندا ہیگا۔ ویکھنے آں بندا تے چیک کرنے آں بھلا۔ تو اگ نوں وی تھلے چلھے نوں ہوا جیہی لگدی پئی اے۔ ایہدے ساڈے نال کوئی چیز لانی چاہیدی اے۔ باقی کمرے رکھیا ہوندا جو کوئی ریڑھی وغیرہ تے رکھاں گا میں، تے ریڑھی تے رکھ کے تے سائیڈاں تے اوہ لائی دا، گتا جیہا لا لئی دا۔ جو ریڑھی تے رکھاں گے، اوہ وی تہانوں دساں، سیٹ کراں گے۔ اگ لائی ہوئی اے تے 1 توں 2 منٹ تک نا چیک کرنا پیندا اے اپنا۔ ایہہ گرم ہو جانا وچوں، ایہہ چینی والے، ایہہ گرم ہو جائے گا نا ذرا، تا ہو جائے گا پورا، فیر ایہہ کرنے آں اگے پراسیس جو وی تہانوں دسنے آں اگے۔ اور چینی پانے آں، چینی ڈالنے آں۔ بس۔ تے چلو، حسب جنی کو پانی ہوئے، اوہ جیہا بھر وی لئی دا، ایسے کم the time ہوئے رہیا، زیادہ کم دا تے بھر لئی دا۔ فی الحال ذرا اتھے بنانے آں اپنا ولاگ، تے بعد چک کے اندر کراں گے، فیر اگوں بناواں گے اندر جا کے۔ تے اتھے ذرا اوتھے نھیرا ہو جانا، بلب وی ہے کمرے ساڈے دے، اوتھے کراں گے۔ تے چینی جیہڑی پائی اے، ایہہ گرم ہوندی اے، جوں ای گرم ہوندی اے فیر بناؤندے آں۔ تو محنت ای اے، مشقت ای اے، محنت ای اے۔ فی الحال ہلے گرم ہو رہیا اے، جوں ای گرم ہوندا اے بنانے دس۔ ایہہ جی کوئی شاپر، جیہڑے پیکٹ سفید شاپر نیں، کتے جے کوئی نال ای کوئی دینا ہووے تے فیر ایہہ شاپر ای دئی دا۔ تو باقی ایہہ پیک کرن والے شاپر رکھے نیں، جیہدے نال پیک کری دا اے۔ تے مینوں لگدا کہ ہوا چلدی پئی اے، پتہ نئیں ہن اگ وی جیہڑی اے نا چلھے نی ہوا لگدی پئی اے تھلوں نیچے۔ ایہہ شاپر نیں جی پیک کرن والے، ایہناں دے غبارے پائے ایہناں وچ، کئیاں دے اگے اک دو دو غبارہ پایا دا۔ ایہہ دیکھ سکدے او غبارے، اوہ غبارے دا پتہ چلدا ان شاء اللہ تعالیٰ۔ گرم ہو رہی اے، گرم ہوندی اے، فیر تہانوں دسنے۔ تے ساڈی ہاں فاطمہ وی دوپٹہ لے رہی، لے۔ تے لگدا چینی گرم ہو گئی اے اور پھیر کے ویکھنے آں۔ تے پھر دے ماشاءاللہ جی بن رہیا، دیکھدے، دیکھ سکدے بندا۔ دیکھ سکدے جی، ایہہ لچھا سارا تیار ہویا۔ یہ کس کا لچھا ہے؟ یہ حرم کا؟ لے حرم ہو تینوں، آ یہ دیکھو جی، ہائے ہائے۔ میرا بھی۔ بیٹھو، ادھر بیٹھو، ادھر بیٹھو۔ پاپا جی، میرا بھی بنا۔ پاپا تیرا بھی بنا کے دیندے نیں۔ ایہہ چرخہ اے، چرخہ ہوندا پرانیاں مائیاں، پرانے دور چ ہوندے نیں چرخے۔ ایہہ چرخہ کتی جانا بنائی۔ ہاں، اچھا، ٹھیک۔ ایہہ چینی ہوندی اے نا، ایہہ چینی نال سارا ہلانا پیندا وچ، وچ چینی ہلانی پیندی اے۔ چینی تے ماشاءاللہ بتھیری اے وچ۔ ایہنوں دے دو اک نوں۔ ایہہ رولا نئیں مکنا، کاکے تینوں بنا کے دینا ایہہ شاید۔ ایہہ ماشاءاللہ لچھا بہت پیارا بنے۔ یہ دیکھو جی۔ لچھا ہر فاطمہ دا اے۔ ایہہ ہر فاطمہ ای زیادہ لچھے کھاندی اے۔ ہاں، ہر فاطمہ۔ اچھا، تینوں وی بنانے، پچھالے تینوں وی بنا دینے۔ غفران دا بننا اے۔ ایہہ گرم ہو گئی بہت زیادہ، ہن جلدی بن جائے گا۔ چلو ہن غفران دا بنا کے دو۔ چلو، غفران دا بنا کے دو۔ اچھا بن گیا۔ پاپا دیندے آ نا، پھیر لو مشین۔ اک ایہنوں بنا کے دتا اے، ٹھیک آ ہن۔ ہن میں اپنا چائی جاواں نا تے چاواں نال بنا کے دیکھ لینا۔ باقی ایہہ سردی جنیاں سائیڈاں لگ جاندی آ، سائیڈاں لگ جاندی آ۔ صحیح لگدا اے۔ کھانا اے؟ ہاں جی، کھا لینے آں۔ اسیں حرم وی لے لیا، غفران وی کھادا، کھادا اے؟ میرا؟ میری واری آ۔ ارے آ۔ کہندا زامن دی واری آ گئی اے، زامن کہندا میں گھمانا پاپا جی ایہہ۔ تے چلو میں توں گھما لے۔ دیکھ سکدے بندے۔ چلو جی، بچے بناندے پئے نیں، باقی ایہہ نھیرا ہون ڈیا، میں اندر بلب بلب لانا اے، وڈا بلب لا کے اندر بہہ کے فیر بنانے۔ تے ہوا چلدی پئی اے، ہوا نال نہ چلھا صحیح چلدا اے، نہ صرف ویڈیو بنائی اے اک۔ دیکھ سکدے او بچیاں نوں اوہ لگے نیں، میں، ایہہ وی بڑی بھجی ہوئی چینی اے نا، ایہہ کھانسی صحیح ہوندا، کھانسی والا جیہڑا بندہ بچہ نا، اوہ ٹھیک اے۔ تے اوہ میں چلو کھاؤ فیر موجاں مارو۔ ایہنوں دھونا باقی کی اے، میں اندر رکھنی آ تے بنانے نیں ہور۔ ہاں جی، تے اندر رکھ لو، دھونا باقی کی آ ایہہ۔ ایہہ گرم ہوئے، ہتھ نال لا لیو۔ تے ایہہ کی پودینہ؟ ہاں جی، ایہہ پودینہ آ تے اوہ میں دہی منگوایا سی چٹنی بناؤن واسطے۔ آہ چنگی چٹنی اے، صحیح اے۔ ہاں جی، ایہہ پودینہ تھوڑا جیہا کٹیا پہلے، پودینہ تھوڑا رہ گیا سی۔ تے چلو، ایہی ساڈی روٹین اے۔ اور ویسے بنان واسطے باہر رکھی، میں ویڈیو بنانے آں، نھیرا ہون ڈیا کافی، تو اندر رکھاں گے اور کھانا وغیرہ کھا کے فیر شروع کراں گے، اندر نا بنانا شروع کراں گے ان شاء اللہ تعالیٰ۔ تے اوہ بنا کے تے فیر کوشش کراں گے، اوہ دکاندار نیں، کوئی دکاناں نوں پچھاں گے، جیہڑا کوئی لئے گا اوہناں نوں دیاں گے۔ تو بس اللہ پاک برکت پاؤن والا، اللہ پاک برکت دین والا، اللہ پاک خوش رکھے۔ تے دعاواں یاد رکھیو، زیادہ توں زیادہ کمنٹ کریو، اور جیہڑے بھین بھرا نویں آندے نیں، سبسکرائب میرے چینل ضرور کرو۔ جنہاں کیتا ہویا بہت شکریہ۔ اللہ حافظ۔